بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ عزیز الغفور۔ مختصر حمد و ثنا تو بعد انسان ہمیشہ ایک حالت اندر نہیں رہندا۔ انسان دی زندگی اندر کدی خوشی ہے تو کدی غم ہے۔ انسان دی زندگی اندر کدی نفع ہے تو کدی نقصان ہے۔ انسان دی زندگی اندر کسی وقت عروج ہے تو کسی وقت زوال ہے۔ انسان دی زندگی اندر کدی عزت ہے اور کدی ذلت ہے۔ ہمیشہ قائم اور دائم رہنے والی ذات، جس ذات تے عروج ہی عروج ہے، زوال نہیں، جس ذات دی صرف عزت ہی عزت ہے، جس ذات تے کسی قسم دی کوئی کمی نہیں آ سکتی، اس ذات دا نام ہے اللہ رب العالمین۔ انسان دے نال یہ معاملہ کیوں پیش آندا ہے؟ کدی عروج تو کدی زوال، کدی نفع کدی نقصان، کدی خوشی کدی غم۔ اس وجہ ہے کہ اللہ رب العالمین اپنے پیارے بندے دا ایمان چیک کرنا چاہتے ہیں، اپنے بندے نو ویکھنا چاہتے ہیں کہ میرا بندہ خوشی اندر کیا کر دے تو غمی اندر کیا کر دے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر واضح طور تے اس بات دا اعلان فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ فرمایا سی زندگی اور موت بھی اس واسطے بنائیے کہ انسان دا امتحان لئیے، انسان نو چیک کریے انسان کتنیاں نیکیاں کر کے آندے تے کتنا کسانو ناراض کر کے آندے۔ انج کہہ لو کہ مالک خوشی اور غمی اندر مینو اور توانو اللہ پاک چیک کر دینے کہ میرا بندہ خوشی اندر کتنا شکر کر دے اور غمی اندر کتنا صبر کر دے۔ مگر بڑے افسوس دی بات ہے کہ آج ساڈا معاشرہ مسلمان الا ماشاءاللہ خوشی آندی ہے تے خوشی اندر بھی اسی شریعت دیاں حداں پامال کرنے، غمی آندی ہے تو غمی اندر بھی اسی شریعت دیاں حداں پامال کر دینے۔ خوشی اندر اور غمی اندر سانو وہ کرنا چاہیے جو اللہ دے قرآن نے اور نبی کریم علیہ السلام دے فرمان نے سانو دسے۔ آئیے قرآن پاک دی آیات اور احادیث مصطفیٰ علیہ السلام دے اندروں ویکھنا ذرا کہ سانو خوشی اور غمی اندر اپنا کردار اپنا انداز کس طرح دا بنانا چاہیے، مومن دا انداز کنج دا ہونا چاہیے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ مینو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور
تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا سینہ پاک ہے، اللہ تعالی دا قرآن گئے، فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ تعالیٰ دی قرآن دا اے جڑا مقام پڑھے نال آئیے ترجمے تے غور کرنا ذرا۔ اللہ تعالیٰ فرماندے نے اسی اپنے بندے نو آزمانے آگ، اسی اپنے بندے نو چیک کرنے آگ۔ اللہ تعالیٰ فرماندے نے اسی اپنے بندے دا امتحان لینے آگ۔ اللہ جی کس طرح امتحان لیندے ہو؟ فرمایا کدی خوشی اندر، کدی غمی اندر، کدی نفع اندر، کدی نقصان اندر، کدی عزت اندر، کدی ذلت اندر، کدی عروج اندر، کدی زوال اندر، کدی انسان نو مال دے کر کے، کدی انسان کو مال واپس لے کر کے، کدی انسان نو صحت دے کر کے، اور کدی انسان دے کڑو صحت واپس لے کر کے، کدی اولاد دے کر کے، کدی اولاد واپس لے کر کے، کدی رزق دے کر کے، کدی رزق واپس لے کر کے۔ اللہ جی تواڈی نظر اندر کامیاب کون ہے؟ اللہ جی تواڈی نظر اندر بندہ کامیاب کیڑا ہے؟ فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ، فرمایا جیڑا بندہ خوشی اندر اللہ پاک دا شکریہ ادا کردے، خوشی اندر اپنے مالک نو ناراض نہیں کردا، خوشی اندر اے نہیں کہ جناب بندے کول پیسہ بہت آ گیا ہے، ہن بندہ فرعون بن گیا ہے، ہن بندہ جناب والا اللہ تعالیٰ دیاں حداں پہ مال کردہ پہ آئے نا۔ ہون کتے جناب شراباں چل دیاں بیاں نے، کتے جناب جوا چلدہ پہ آئے، کتے جناب والا زنا چلدہ پہ آئے۔ انج نہیں کردہ، انج نہیں کردہ، بلکہ مال بوتا آ گئے، دولتاں بوتیاں آ گئیاں نے، رزق بوتا آ گیا ہے، رب دے رستے اندر خرچ کردہ جاندہ ہے تے پڑھدہ جاندہ ہے۔ اللہ میں تیرا شکریہ ادا کرنا، اللہ میں تیرے تے راضیاں، اللہ جس تو نا چیز بندے تے اتنا کرم کیتا، اللہ دولتاں وافر دے دیا نے، اللہ رزق وافر دے دیتا ہے، مالکہ میں تیرا شکریہ ادا کرنا۔ فرمایا ایسا بندہ کامیاب گئے، اور غمی دے عالم اندر انج کر کے غم تے مصیبت آ گئیاں نے، بندہ واویلا نہیں کردا، چیخو پکار نہیں کردا، قرآن نے پاک دی نام فرمانی نہیں کردا، میرے نبی دی نام فرمانی نہیں کردا، بلکہ کردے ان اللہ مع الصابرین، اللہ میں صبر کرنا، اللہ میں صبر کرنا۔ مولا جس طرح میرے تے تو پہلے خوشیاں دے دن لے آندے سن، مالکہ خوشی دے عالم اندر میں توانو راضی کیتا ہے، اللہ کتے اولاداں دیتیاں نے، مالکہ کتے رزق دیتا سی، اللہ کتے کوٹھیاں تے بنگلیاں دا مالک بنایا سی، اللہ سونے مصیبت آ گئی ہے، مولا خوشی اندر میں شکریہ ادا کیتا ہے، غمی اندر میں صبر کرنا،
اور اللہ جی میں تواڈے کولوں دعا کرنا اللہ سونیا اس غم اندر مینوں بے صبرانہ بنا دینا اللہ غم اندر میرا خیال رکھنا اللہ سونیا غم اندر مینوں مضبوط بنا دینا اللہ فرما دینے ایسے لوگ وَبَشِّرِ الصَّابِرِينَ فرمایا اینا لوگانو خوش خبری دے دو کہ صبر کرنے والے بھی نے شکر کرنے والے نے اللہ سونے جڑا صبر کر دے جڑا شکر کر دے مول کا مولا خوشی ملیے شکریہ ادا کر رہے ہیں غمی ملیے تھی اللہ صبر کر رہے ہیں اللہ سونے دے واسطے کی بنایا فرمایا دے واسطے میں بڑیاں پیاری اللہ سونا فرماندہ ہے اس بندے واسطے میں اللہ تے خوبصورت جنت بنا دیتی ہے فرمایا خوشی اندر رب نو راضی کرنا ہے تے غمی اندر بھی رب نو راضی کرنا ہے خوشی اندر غمی اندر رب نو ناراض کرنا خوشی اور غمی اندر مومن دا کردار ہے کہ خوشی اندر شکریہ ادا کرے مولا دا اور غمی اندر صبر کرے اور اپنے مالک دے کولو دعا کرے اللہ میں نو صبر کرن دی توفیق عطا فرما دے اللہ اکبر اللہ حضرات دیوکار آئیے ویکھنا ذرا اللہ تعالیٰ دے نبیاں دی سیرت دا مطالعہ کرنا ذرا اللہ تعالیٰ دے نبیاں دانداد خوشی دے عالم اندر اور غمی دے عالم اندر کنج دا ہویا کر دینا اللہ تعالیٰ دی زمین تے ایک اللہ تعالیٰ دے بہت بڑے نبی گزرے نے نام گئے سیدنا ایوب علیہ السلام اللہ پاک نے بے شمار زمینہ دا مالک بنایا ہے اللہ پاک نے بے شمار جانور عطا کی تھے نے اللہ تعالیٰ نے بے شمار رزق عطا کی تھے نا اللہ اکبر 7 بیٹے تے 7 بیٹیاں عطا کی دیا نے اور اللہ پاک نے 4 بیویاں عطا کی دیا نے گھر دی اندر رونق گئے چہل پہل گئے گھر دی اندر خوشیاں ہی خوشیاں نے تے رب دے پیغمبر ہر وقت پڑھ دینے الحمدللہ رب العالمین اللہ میں تیرا شکریہ ادا کرنا اللہ میں تیرا شکریہ ادا کرنا اللہ سونیا انیاں عزتاں عطا کی دیئیں اللہ سونیا انیاں شانہ عطا کی دیئیں مولا انہ مقام عطا کی تینا ہر وقت شکریہ ہر وقت اللہ دی تعریفات دے کلمات ہنج کر کے شیطان جڑائے نام ایک دن اللہ دے دربار اندر پہنچی آئے نا تے جا کر گیا ہے اللہ سونے اے جڑا تیرا بندہ ایوب نا اے پتہ شکریہ کیوں کرتا ہے کیونکہ ہر چیز نو وافر دیتی ہے نا دو انو ہر چیز تو جناب والا رزق دے گوڑ وافر اولاد دے گوڑ وافر مکان دے گوڑ وافر پراپٹی دے گوڑ وافر اللہ سونے انہیں دے شکریہ ادا کرنا ہے مزہ تے دائیں اے دیتے غم دے پہاڑ ٹوٹ جان اے دیتے مصیبتاں جان پھر صبر کرے گا پھر پتہ چلے گا اے تیرا کتنا نیک بندہ ہے کتنا تینو راضی رکھن والا ہے کتنا تیرا قریبی بندہ ہے نا اللہ پاک فرما دینے لائنا میں جاننا میرا بندہ کتنا میرے قریب ہے نا میرا بندہ کتنا میرے نال پیار کر دینا میرا بندہ کتنی میرے نال محبت کر دینا یہ آندہ میں نہیں مندہ اللہ پاک فرماتے نے ٹھیک ہے اپنے بندے دا امتحان لے لینے آم اور امتحان جڑے نا امتحان میں کوئی 1-2 دن دا نہیں ہوئے گا ہون ویندہ جائیں اللہ اکبر اللہ حج کر کے رب دے پیغمبر دا
امتحان شروع ہو گیا ہے نا سب تو پہلا رب دے پیغمبر دی اولاد جڑی ہے نا دنیا تو چلی گئی ہے نا فوت ہو گئی ہے نا ہن جناب والا جسم تے بیماری شروع ہو گئی ہے نا بیویاں نے چھوڑ دیتا ہے زمیناں وک گئیاں نے مکان وک گئے نے رزق مک گیا ہے او پیغمبر جڑا پیغمبر دن رات لوگاں نو آوازاں دے کر کے آندا سی اس علاقے دی اندر کوئی بھوکا نہ سوئے اس علاقے دی اندر اگر کسے نو کسے چیز دی ضرورت ہوئے نا ایتھے میں کہ پیغام دے دوا سونیا اللہ دے نبیاں دی سیرت عمل کریا کر ویکھنا قربانی دا موسم ہے نا قربانی دا وقت ہے نا اج میں بھی قربانی تے تسی بھی قربانی کر رہے ہو نا کلیاں گوشت نہیں کھا لینا کلیاں خوشیاں جناب والا نہیں منا لینیاں بلکہ اپنے پنڈ دے غربا دا خیال کرنا ہے نا اپنے پنڈ دے یتیماں تے مسکیناں دا خیال کرنا ہے فریجاں بھر کے نہیں رکھ لینیاں گوشت نال اور نانا سونیا رب دے پیغمبر ایوب غریباں نال پیار کر دینے رب دے پیغمبر ایوب یتیماں تے مسکیناں نال پیار کر دینے اوے خوشی دے عالم اندر اگر تو رب دے یتیماں نال پیار کریں گا خوشی دے موقع تے رب دے غریباں نال تو پیار کریں گا غمی دا موقع آ جائے گا رب تینوں کدی اکیلا تے تنہا نہیں چھوڑے گا رب دے پیغمبر تے انج کر کے مصیبتاں آ گئیاں پریشانیاں آ گئیاں اولاد بھی مک گئی ہے رزق بھی مک گیا ہے بیویاں بھی چلیاں گئیاں زمیناں وک گئیاں ایک بی بی رہ گئی رحمت اس بی بی دا نام پنڈالے آندے نے انج کرنا بی بی اپنے ایوب نو اس بستی تو لے کر کے چلی جاؤ کتے انج نہ گئے ایدی بیماری ساڑے بچیاں نو لگ جائے معاذ اللہ ایدی بیماری جیڑی ہے ساڑے تے آ جائے اللہ اکبر بی بی رحمت نے سر تے ٹوکرا اٹھائے او پیغمبر جیڑا دن رات اللہ لباس پان والا اللہ کھانا کھان والا آج بیماری اندر آج مصیبت اندر مان نہ کرے اگر اے دولتاں دا مان نہ کری مان نہ کری مان نہ کری اے دولت آج تیرے کوڑ تے کل کسی اور کوڑے او سونیا دولت اندر غرور تے تکبر نہ کری بی بی رحمہ نے اپنے سر تاج نو ٹوکری اندر جناب پا لے سر تے اٹھا لے پنڈوں بار لے کر کے جناب ہنج بار لے کے ایک جومپڑی بنا لئیے نا اس جومپڑی دی اندر رہنا شروع کر دیتا ہے نا بیماری 1 سال نہیں بیماری 2 سال نہیں 18 سال تک رب دے پیغمبر تے بیماری رہی ہے نا 18 سالان دی اندر شیطان نے بڑے بڑے وار کیتے نے رب دے پیغمبر تے انج کرو نا فلان جگہ تے چلے جاؤ فلان بستی اندر چلے جاؤ فلان کم کر لو شفاواں مل جان گیاں رب دے پیغمبر فرمان دے نے خوشی اندر میں رب دا شکریہ ادا کر دریا آج غمی آ گئی ہے صبر کرانگا شفاواں میرا مولا دے گا میں اپنے اللہ دا در چھوڑ کے غیران دے در تے نہیں جانا بی بی رحمت شیطان نے بڑے بڑے وار کیتے نے شیطان گران ہو گئے جا کے اندے اللہ اے تیرا بندہ پتہ نہیں کتنا مضبوط ہے نا مولا غم دے پگاڑ بڑھ دے جاندے نے مصیبتاں دے پگاڑ بڑھ دے جاندے نے اللہ دا صبر دا امتحان بھی بڑھ دا جاندے ہے اللہ دا صبر بھی مضبوط ہوندا جاندے نا ہے جے کر کے جناب 18 سال بیماری اندر گزارے نے نا رب دے پیغمبر نے ایک دفعہ بھی اللہ دا گلہ شکوہ نہیں کیتا ایک دفعہ بھی اپنے مالک نو ناراض نہیں کیتا ایک دفعہ بھی اپنی زبان تو نہیں گیا مولا بیماری میرے واسطے ہی رہ گئی ہے اللہ سونے بیماریاں کدوں مکن گیاں مولا کریم کدوں خوشیاں گیاں ایک دن بی بی رحمہ کیاں دیئے انج کرو نا رب کولو دعاواں کر لو نا اللہ بیماری نو شفاواں اندر تبدیل کر دے حضرت ایوب دا جملہ سننا ذرا حضرت ایوب فرمانے نے بی بی رحمہ کنج
دیاں گلاں کر دی پینا شفا دی شرم آندی ہے نا اللہ نے انی زیادہ انی طویل زندگی اندر اللہ نے خوشیاں ہی خوشیاں دیتیاں نے آج چند گھڑیاں دے امتحان آ گیا ہے نا کیوں بے صبریاں کریے بلکہ صبر کرانگے اللہ نو راضی کرانگے 18 سال تو بعد امتحان مکمل ہو گیا ہے نا شیطان ذلیل ہو گیا ہے نا اللہ پاک نے دوبارہ اس صبر دا امتحان جڑا لے آئے نا اللہ پاک نے دا نعم البدل کتنا عطا کیتا ہے نا پہلے اللہ دے پیغمبر دے 14 بیٹے تے بیٹیاں نے یعنی 7 بیٹے نے 7 بیٹیاں نے اور جناب والا پہلے 4 بیویاں نے رب دے پیغمبر دا امتحان مکمل ہویا ہے نا اللہ پاک نے 14 بیٹے تے 14 بیٹیاں پہلا 14 مکمل نے اور اللہ پاک نے 28 بیٹے تے بیٹیاں نال نواز دیتا ہے بیویاں بھی اللہ نے دوبارہ واپس کر دیتیاں نے مال و دولت دوبارہ مل گیا ہے بلکہ سیرت دی اندر قرآن دی اندر لکھیا ہے رب دے پیغمبر نے صبر کیتا ہے اللہ پاک نے ہر چیز نعم البدل عطا کر کے فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ فرمایا خوشخبریاں دے دو صبر کرنے والیاں جڑا صبر کرے گا کسے میدان اندر اسی ہو دی کانڈ لگن دوانگے کسے میدان اندر تھوڑی جی آواز کھول کے